پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 26 جنوری بھارت دا یوم جمہوریہ ہے اور کشمیریاں دے واسطے یہ دیہڑا مزید مشکلات وچ واਧੇ دا دیہڑا ہے۔ قابض فوج دی بڑی تعداد وچ مزید تعیناتی، ڈرونز دے ذریعے نگرانی، چوکیاں دا قیام، راگیراں دی تلاشیاں اور گاڑیاں دی روک تھام مقبوضہ جموں کشمیر تے لوکاں دی خود مختاری کو ختم کرنا ہے۔ اس طرح دے دیہڑاں وچ کشمیریاں کو گھراں وچ بند کر کے یہ دیہڑے منائے جاندے ہیں اور کشمیریاں دے حقوق اور خواہشات دے اُتے قدغن لا کے سخت سکیورٹی دے نام دے مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں کیتیاں جاندیاں ہیں۔ بھارت نہ صرف مقبوضہ جموں کشمیر وچ کشمیریاں دے حقوق سلب کر رہا ہے بلکہ بھارت دے اندر اقلیتاں دی زندگیاں عذاب بنائیاں ہوئی ہیں۔ دراصل بھارت ایک جمہوریہ نہیں، ایک ہندو راشٹریہ بن چکیا ہے اور بھارتی جمہوریت دے اُتے یہ سوالیہ نشان پوری دنیا دے سامنے ہے۔ جد دے مودی اقتدار وچ آیا ہے اس وقت بھارت ہندو انتہا پسنداں دے قبضے دے اندر ہے۔ بھارتی یوم جمہوریہ کو کشمیری سوگ اور ماتم دے طور دے اُتے مناندے ہیں کیونکہ بھارت سن گزرے 78 سالاں دے کشمیریاں دے پیدائشی اور جمہوری حق کو انہاں تھی کھسیا ہویا ہے۔ بھارت دا مقبوضہ جموں کشمیر وچ یوم جمہوریہ منانے دا کوئی بھی حق نہیں ہے۔ کشمیریاں سن بھارتی اجارہ داری کو نہ اس سے پہلا تسلیم کیتا ہے اور نہ آئندہ قبول کرنے دے واسطے تیار ہیں۔ کشمیریاں دے دل